آل محمد جناب ناصر عباس جام، اور ان کے بعد ذاکر آل عبا جناب ناظم عباس کربلائی وہ خطاب فرمائیں گے. دعا ظہور امام الزمان علیہ السلام، اللہم صلی علی محمد و علی محمد، اللہم کل ولی کر حجت بن حسن صلواتک علیہ و علی آبائہ فی ہذہ الساعۃ و فی کل الساعۃ من ساعۃ اللیل و النہار ولی محافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ارضک تو ان و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد، رب صلی علی محمد و آل محمد. صلوات پڑھو باواز بلند. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، صلوات باواز بلند. تھوڑی دیر کر کے کریں. اللہ اچھا چلو چلو بسم اللہ کرو، بسم اللہ. بسم اللہ بسم اللہ، صلوات پڑھو باواز بلند. یہ 14 ہیں تو الہی نظام زندہ ہے، بڑی توجہ. یہ 14 ہیں تو الہی نظام زندہ ہے، انہی کے دم سے تو خالق کا نام زندہ ہے، انہی کے دم سے تو خالق کہ نام زندہ ہے. عرض پہ کردہ منا کے جشن بتاتے ہیں ہم زمانے کو، ہم ہی وہ لوگ ہیں جن کا امام زندہ ہے. یا تمام مومنین کی خدمت دے وچ آج دے روزے سعید مبارک بات پیش کرتے ہیں. اتنا بڑا شہنشاہ، اتنا بڑا شہنشاہ جس دی سخاوت اور کریمی دی حد نہیں، ایویں ہے نا. اور اس طرح میرا وہ امام ہے جس کو وقت دے بادشاہ مامون رشید اللہ ان کی لعنت کرے بے شک، اس نے بیٹی دا رشتہ بھی عطا کیتا اور امام دے نام دا سکہ بھی جاری کیتا اور ولی عہد بھی بنایا. بسم اللہ جناب ملک صاحب، جس ویلے امام دے نام دا سکہ جاری ہویا مومنین نے وقت، کیونکہ امام دا نام ہے اتنے لکھیا ہویا، مومنین نے تبرک دے طور پہ ان سکیاں کو جمع کرنا شروع کر دیا. ٹھیک، یا کچھ لوگوں نے وانی کے شکایت کی تھی مامون رشید کو، بغیر میں مومنین سکے جمع کر دے رہے کان قریب تیرے ملک دے وچ تیرے ملک دی کرنسی لبنی نہیں، وال تو کرے سے کیا؟ پتہ اس کمینے نے کچھ جاسوس مقرر کیتے میں کوئی اطلاع دو کیڑے مومن دے کول زیادہ سکے جمع ہیں تاکہ میں کو گرفتار کر کے اس کو سزا دینا. مومنین دے کنا تے جنہاں نے خبر پہنچی، مومنین اکٹھے ہو کے امام رضا علیہ السلام دی خدمت دے وچ ہے، مولا تارے نام دا سکہ ہے، اسد تبرکن اور احترام کو اپنے کو محفوظ کیتے کیونکہ تہاڈا نام لکھا ہوئے زمین تے نہ ڈھاوے، کسے نجس ہاتھ دے وچ نہ آوے. امام فرمیندن گھبراؤ نہیں، مولا اس دے بڑے سخت آڈر ہیں. امام فرمیندن مشورہ میں لینا، عمل تو سچے کرو، میں رضا ضمانت لینا تو کو کوئی تکلیف نہیں پہنچا سکتا. سلام مولا حکم فرماؤ. امام فرمایا کچھ کپڑے اکٹھے کر لو، وہ دے کر لو کچھ ٹکڑے، ہر ٹکڑے دے وچ کچھ سکے میرے نام دے، بات چھوڑو اور وہ اپنے بازو نال بات چھوڑو. بڑی توجہ، ایک تاریخ ہے، ٹھیک ہے نا. آج بھی مومنین اس تے عمل کر دیں. مولا اگر اس سارے جسم دی تلاشی کر لیں تو سکے ہو پے برآمد،
تواتو ساکو ساکتو ساک سزا دے سی امام دے چہرے تے مسکراہٹ آئی تمام منن والے دے پاس دیکھ کے اندر رضا آل محمد کا جام ضامن ہے بڑی توجہ نیاز حسین بڑی توجہ رضا آل محمد کا جام ضامن ہے کلیم کا یہ مجسم کلام ضامن ہے کلیم کا یہ مجسم کلام ضامن ہے ہمارے نام کا سکہ سجا لو اپنے بازو پر پھر آج سے یہ تمہارا امام ضامن ہے سلامت رہو اب آؤ بھائی مولا سلامت آباد رہو وسط رہو اساں تے بلکہ میزبان دی حیثیت نال جنہاں میں حکم کیتا ہے میرے دا بیٹا پورے مجمع میں ایکو بندہ چوپے جائے میں کو آکھے بیجیشن پڑھنے ٹھیک ہے نا او ایکو بندہ چوپے پتہ نہیں ان دی مجبوری کیا ہے اللہ جانے انہوں نے مجبوری کیا ہے بہرحال اللہ کرے جی بول پوسن ٹھیک ہے نا تے قصیدہ اج پڑھنا سارا عنوان ہی ٹھیک ہے نا بے پاسے ونجن دی لوڑ ہی نہیں کیونکہ کاٹ جا کیونکہ اتنا بڑا شہنشاہ اتنا بڑا لجپال اتنا بڑا سخی گھرانہ نہیں انہوں نے فضائل دی حد ہے جو اللہ نے عطا کیتا ٹھیک ہے نا اور جو اللہ نے عطا کیتا ہی نہ اس دی حد ود جو امت نے عطا کیتا نہ اس دی مالک کناز صدقہ آج دے روز دا مالک تمام دے جائز مقصد پورا فرماوے میرے بھائی بیٹھن ملک اسد صاحب مالک انہوں نے بھی جو مشکلات ہیں پریشانی مالک دور فرماوے مالک انہوں کو اولاد نرینہ عطا فرماوے جتنے بھی کوئی بھی جائز حاجات گھن کے آئے صدقہ اس ذکر دا اور بھیڑ تے بھرا دا صدقہ اور زکات دا مہینہ دیکھو نا کتنی خوشی ہے زکات دے وچ یکم زکات معصوم ہے کم سین دی آمد اج یارہ زکات اس دے بھرا شہن شاہ مشہد شاہ خراسان دی آمد مالک انہاں دو ہستیاں دا صدقہ مالک جو بھی جائز حاجات گھن کے آئے مومنین تمام دے جائز مقصد پر صدقہ بیمار کربلا دا مالک جو مریض ہیں تمام کو صحت دے مالک اس ذکر دا صدقہ بانی جشن بھائی امار کو مالک مزید توفیق ترقی عطا فرما میرے واجب میرے بانی ملک ماہر اسلم صاحب مالک انہوں نے بھی جو پریشانیاں دور فرما مالک انہوں کو بھی دن دوگنی رات چگنی ترقی عطا فرما سارے وارث دا جلد از جلد ظہور فرما دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو ہے اجازت قصیدہ دارین دی ہر کام دا بڑی توجہ مشکل کشا مولا رضا دارین دی ہر کام دا مشکل کشا مولا رضا دارین دی ہر کام دا مشکل کشا مولا رضا دارین دی ہر کام دا مشکل کشا مولا رضا دارین دی ہر کام دا مشکل کشا مولا رضا دارین دی ہر کام دا مشکل کشا مولا رضا دارین دی ہر کام دا ایک صلوات پڑھو عظمت سادات مولا رضا دارین دی ہر کام دا بھائی لطیف مشکل کشا انہیں تو گھن کے آخر بندے تک مولا رضا قیمتی فرد ثانی یاد حسین بڑی توجہ مشکل کشا مولا رضا دارین دی ہر کام دا مشکل کشا مولا رضا اٹھواں علی دا وا محمد ہے با خدا مولا رضا سلامت رہو آباد مولا سلامت رکھے مولا سلامت رکھے اٹھواں علی دہواں محمد ہے با خدا مولا میں نوکر ہاں ہر قوم دا بس سمجھی نہیں ہر بندے سے سمجھنے دی بات نیاز حسین پہلے بنی امیہ بات بنی عباس ہر دور دے دشمن نے کوشش کی تھی انہاں دا نام و نشان مٹ جائے ٹھیک ہے نا بھائی جان شیر پڑھن تو پہلے دعا پہ منگنا مالک کنویں تک موت نہ دے جب تک وہ نگری نہ دکھاوے
ٹھیک ہے نا نیاز حسین جڑے رہے کہن مالک بار بار توفیق عطا فرماوے جڑے نہیں گئے مالک نگری ضرور دکھاوے نیاز حسین جنہاں مٹاون دی کوشش کیتی آ مٹ گئے آ میرا ویر میں تے گڈے صاحب آ کتنا بڑا شہنشاہ ہے کل دوری اموی لگ گیا جے تو مٹاون دے کیتے کل دوری اموی لگ گیا جے کو مٹاون دے کیتے مخلوق جھک دے پئی ہندی مرضی کو پاویں دے کیتے ون دیکھ مشہد وچ کیویں وسدا پیا مولا رضا سلامت رہا باغ مولا میں نہ کر جناب میں نہ کر میں نہ کر میں نہ کر میں نہ ملک صاحب راضی بیٹھے میں نہ کر جناب میں نہ کر میں نہ ہاں بھائی کل دوری عمر لگ گیا جے کو مٹاویں دے کیتے مخلوق جھک دی پئی ہندی مرضی کو پاون دے کیتے ون دے مشہد وچ کیویں وسدا پیا مولا رضا سلامت رہا یا اتنی بڑی عدالت سوائے معصومین دے دسترخوان دے کنار دے جتنے بڑے امیروں میں کسے دے دسترخوان دے نظر نہیں جڑے گئے نو گواہی دے سن اگر ایک دن دے وچ امام رضا علیہ السلام دے دسترخوان تے ہزاراں دنیا ٹھیک ہے اگر ایک کو جڑی شے ملی ہے آخری بندے کو بھی وہ شے مل سی اور امام دے خزانے دے نال 14 ٹرسٹ چل دے پین ٹھیک میں تو نہیں اس چیز کا مشاہدہ کیتا ایک مومن میرا دوست ہے وہ گیا پڑھا لکھا بندہ ہر پاسے کچھ تحقیق کرنے کی کوشش کر انہیں پوچھا بھائی وجہ کیا ہے آج اگر لیگ پیس چلے تو سارا کو لیگ پیس باقی چیسٹ کے اندر کر دیو نیاز حسین بڑی توجہ سارا کچھ لیگ پہ ملتا چیسٹ کہڑے پاس کیتا تو سب کس استعمال گھن آئے ہو انہیں فرمایا سا سپلائی کرتے ہیں دکانہ دے اور بڑی توجہ جڑا امام رضا علیہ السلام دے ٹرسٹ تو گوشت نکل دے نا کوئی تا لنگر تے باقی جڑا دکانہ تے ویندے نا اس تے بھی مکھی کو جرت نہیں اس کو چھو سکے سلامت یا آ میرا ویر میں تے گرو ساما کتنا بڑا لاجپال کتنا بڑا سخی کتنا بڑا کریم لنگر میرے سلطان دا صدیاں تو ہے چلے دا پیا لنگر میرے سلطان دا صدیاں تو ہے چلے دا پیا اسلام دی ہر نسل دا ہر شخص ہے پلے دا پیا اپنے ہر ایک مہمان کو دیندا غذا مولا رضا سلامت رہو آباد رہو ایک سلوات پڑھو بابا سے بلا بھائی جان ممبر دے جو میری مشاہدے کی بات حاجی صاحب جنم کی سزا کے نہیں امام رضا کا مضمون پڑھے تو بھائی جان والے تاکہ مضمون نہ مکمل ہے جب تک ان کی بھیڑ کا ذکر نہ ہو ٹھیک اس مضمون دے وچ بھی جنم کی سزا کر کے سن اچھا وقت خدائی بھی ایک راز ہے ہکے مہینے دے وچ بھیڑ تے بھرا دیا مت یکم کو سین معصوم کن دی اور اس یارہ کو امام رضا دی تو میرا دل ہے اگلا قصیدہ تو کو بھیڑ دی شان دا سن ٹھیک ہے نا کیونکہ خراج عقیدت ہے نذران عقیدت ہے اور جس دے بارے دے وچ اے جناب سیدہ سلام اللہ علیہ مادر حسنین دا فرمان ہے اللہم صلی علی محمد علامہ اہلی دی شاید روایت مل دی کہ انہوں نے 40 رات جمعہ رات عمل کیتا خواب دے زیارت ہوئی پردہ دار مستور بی بی تسا کون ہو یہ 40 رات عمل جو کردہ رہی ہیں تیرا مقصد دساون واسطے آئی ہیں بی بی تسا ہو کون میں نبی دی تھی مقصد کیا ہے تیرا عمل دا بی بی تسا آپ واقف ہو نہیں تیری زبانی سننا چاہوں بی بی تواری قبر دا نشان مولا میرے کنات نے 40 مقامات تے بنایا ہے
मौला ए बीबी मेरा मकसद ये है अमल दा तुसा मेरे को अपनी सही कबर दा तायुन करो ताकि मैं तुहाडा सलाम आके करा। मेरी सैन फरमाया हिली जिस गल दा राज रखण दा मैं वादा अली कोलों कीता है मैं तेरे ते जाहिर किवें करा। मत बीबी मैं तुहाडा सलाम करना होवे तां किवें करा। नियाज़ हुसैन बड़ी तवज्जो। मेरी सैन ख्वाब दे विच हिली को फरमाया हिली घबरा नहीं कौम दी सार जमीन ते मेरी एक हमनाम धी सुती हुई लगवन उस दा सलाम च कर अल्लाह ते को उस दी ज़ियारत दा सवाब भी अता करे सी और मेरी भी ज़ियारत दा ते को सवाब अता करे। ठीक है। इतनी बड़ी अजमत इतनी बड़ी शान सैन मासूम है कौम दी बीबी दी ज़ात ते सलवात पढ़ो बावाज बना मखा की हां दसा कीवें फजीलत कुम दिमका दे मखा की हां दसा कीवें फजीलत कुम दिमका दे मखा की हां दसा कीवें फजीलत कुम दिमल का दी मखा के हादसा के में फजीलत कुम दिमल का दी मखा के हादसा के में फजीलत कुम दिमल का दी मखा के हादसा के में बड़ी तवज्जो नियाज़ हुसैन फजीलत कुम दिमल का दी शफात लई असा को है जरूरत कुम दिमल का दी सलामत रहो आबाद रहो। कितना पाक उदायर खानदान कितना आला मरतबा हसब नसब। ठीक है। अगर किसी खानदान का एक बंदा ही आला दर्जे ते फायद होवे ना भजन पूरा खानदान फखर कर दे। भाई जान कैनात आलम दे विच इमामत तो वड़ा दर्जा कोई नहीं। ठीक है ना। जनाब इब्राहिम इतनी बड़ी कुर्बानी जो दी थी तल्ला फरमाया मांग क्या मांग मालिक इमाम बना यानी इमामत दा इतना बुलंद मरतबा है। आ मेरा वीर मैं ते कुने सावा कैनात आलम दे विच बड़ा रुतबा है इमाम दा बड़ा आली मरतबा है इमाम दा आला नसब आला रुतबा इमामत दा। आ मेरा वीर मैं ते कुने सावा जनाबे मासूम है कौम दी क्या शान क्या फजीलत है वीरण वी इमामी दा ते बाबा वी इमामी दा इमामिंदा जमाने तो निराली है तहारत कुम दिमल का दी सलामत रहो आबाद रहो। भेंट ते बिरहा दा अजीब रिश्ता अजीब मोहब्बत लेकिन कायनात दे भेंट ते बिरहा दी मोहब्बत इकट्ठी होवे इन्हां दो भेंट बिरहा दी मोहब्बत दा मुल ही नहीं। एक जनाब ज़ैनब आलिया और इमाम हुसैन और एक इमाम रज़ा और सैन मासूम है नियाज़ हुसैन कोई तौज़ीह नहीं कोई तशरीह नहीं डायरेक्टली जनाब ने नज़र शेयर करना चाहना इना दो बीबियां दा है ज़माने ते बड़ा रुतबा इना दो बीबियां दा है ज़माने हसनैन दी हमशीर है विशाम दी मलका उवें कुम दे शहर ते
حکومت کم دی ملکا دی سلامت رہو آباد مالک اللہم صلی اللہ محمد ساکتو اس دی دہلیز دا بہت سا بھی نصیب ہو ونجے سارے واسے بہت بڑا بات ہے ٹھیک ہے نا مالک کائنات ایک دعا ایک التجا کرنا چاہنا او کیڑی التجا نیاز حسین میرے لفظ نال سفر کرنا ہے جیندا چل چا دنیا تے او ساڈی سیر کیسی ہے جیندا چل چا دنیا تے او ساڈی سیر کیسی ہے خواب وچ کروا زیارت کم دی ملکا دی سلامت بھائی جانا سب وارث نہیں ٹھیک ہے اسا جتنے شکرانے ادا کروں او تھوڑے اس کریم زادہ احسان وڈے ٹھیک ہے بھائی جان سارا بارواں پردے گئے بد وچ ٹھیک ہے ظاہری طور تے کوئی بندہ مایوس ہوئے لیکن مایوس کو نہیں ہونا چاہیے کیوں بے شک سارا بارواں پردے دے وچ لیکن ساری ہر گل سنتا بیٹھے ٹھیک ہے نا بھائی جان رضا بادشاہ جس خطے کو معصومی نے جنت کا درجہ کر عطا کی تھی ٹھیک بھائی جان مایوس نہیں ہونا چاہیے بے شک گنہگار ہیں آسی ہیں لیکن انہوں کا فیض آج بھی جاری ہے باوے امام رضا علیہ السلام دنیا تو پردہ پوش ہو گئے پردہ پوچھ ہونے دے باوجود آج بھی حاضر ناظر ہیں سین معصوم قوم بھی حاضر ناظر ہے امام رضا علیہ السلام دے فرمان کو سامنے رکھ کے جناب دی نظر شیئر کرنا چاہتا رضا مولا نے فرمایا ہے کیسر او بشر جنتی رضا مولا نے فرمایا ہے کیسر او بشر جنتی جڑا بھی دیکھ سیون کے میری ہمشی ردی نگری این جگتے اج وجاری ہے انعیت کم دی ملکا دی